ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند درود و سلام. الصلاة سی معراج ایک راز سی معراج ایک راز محبتاں نہیں سی کسے دی سمجھ وچ آن والا صدیا طالب تے اتے مطلوب گیا صدیا طالب تے اتے مطلوب گیا جبریل سی صد کے لے جان والا بازے آخ دے بازے آخ دے بنا دروازیاں تو کیویں گیا یو عرشاں تے جان والا
قبر کی دخل اے جانے جان والا یا لے جان والا آنکھو جانے جان والا یا انج نہیں یار ذرا محبت دینا لاکھو جانے جان والا یا جان والا جانے جان والا یا جانے جان والا یا بس تسی میرے نال اتنا ہی آکھنا ہے جانے جان والا جانے جان والا جانے جان والا یا لے جنو حضور دے میرا آئیدہ جتنا جنابی والی جشن دی خوشی ہے اتنے ذوق دینا اللہ کیا جے لے جان والا جانے جان والا یا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد حضرات عزیز وقار میں سب تو پہلے شکریہ ادا کرنا اپنے برادر اصغر زینت القراء استاد الحفاظ عکس فضیلت الشیخ حضرت صاحبزادہ حافظ قاری محمد عبدالجبار سیالوی صاحب کہ جنہاں نے بڑی محنت دے نال ادارے دی طلباء دی تربیت فرما کے یہ 2 روزہ معراج النبی و عرس فضیلت الشیخ بڑے خوبصورت انداز دے نال ایدہ انعقاد کیتا میں ادارہ قمر الاسلام تمام دوستان دا بالخصوص برادر اصغر مبارکباد پیش کرنا جتنے بھی حضور دے غلام تشریف لے آئے ہو سب میرے سر دا تاج ہو بالخصوص منظور نظر حضور فضیلت الشیخ رضی اللہ تعالیٰ عنہ جناب زینت الحفاظ فخر الحفاظ حافظ قاری ساجد محمود نقشبندی صاحب آپ بھی تشریف فرمانے جناب الحاج محمد اقبال چشتی صاحب نے بڑے خوبصورت انداز کے اندر اپنی حاضری پیش فرمائی میرے برادر مکرم نور دیدہ سلطان القراء برادر اصغر پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ علامہ گور ستار سیالوی صاحب آپ اپنی ڈیوٹی سر انجام فرما کے دیگر معاملات نظر رکھے ہوئے نے حضرات عزیز وقار میں شکریہ ادا کرنا میرے برادر مکرم آج بڑی مہربانی فرمائی چودھری لقمان ظفر صاحب ایڈوکیٹ ہائی کورٹ اور میرے دائیں بائیں میرے بڑے دوست بیٹھے نے اور کل بھی تشریف لے آئے آج بھی تشریف لے آئے حضرات عزیز وقار معراج دا سفر شروع کرن تو پہلے اللہ کریم نے قرآن اپنی پاکی بیان فرمائی ہے پاکی بیان فرمائی ہے فرمایا سبحان پاک میری ذات تھوڑا جا میرے نال بولنا ہے پاک ایمانداری نال دسو یہودی ہوئے نصرانی ہوئے بدھ مت ہوئے کوئی بھی مذہب والا ہوئے اللہ دی پاکی تے کسے نو شک ہے اچھا بولنا میرے نال اللہ دی پاکی تے کسے نو شک ہے نہیں پر سفر معراج آندہ پاک میری ذات تو یا اللہ ذکر محبوب دے معراج دا کرن لگے تو آندہ پاک میری ذات تیری پاکی تے شک کسے نو نہیں تو کیوں آکھے فرمایا اس واسطے میں آکھے ہے میری پاکی تے شک تے نہیں پر کئی بے ایمان ایسے ہونگے جنہاں نو حبیب دے معراج تے جانتے بھی شک ہوئے گا
आन ते भी शक होएगा, आखणगे गया किवें, केड़े वेले गया, किंज गया, क्यों गया? कोई आखेगा गया ही नहीं, अल्लाह ने मुक दी गल ही मुका दी। फरमाया जे ईमान बचाना ही ते सुन, हबीब आप नहीं लेके गया, मैं लेके गया वहां। मैं बात अर्ज कर रहा कि मैं लेके गया वहां। मैं जल्दी जल्दी अगे चलना है, आज बात तो मैं तफसील नहीं लेके जाना। या अल्लाह किथे लेके गया? फरमाया असरा, सैर वास्ते। या अल्लाह किनू लेके गया? फरमाया बिआबदी ही, अपने बंदे नू, अपने पाक बोलिया करो, अपने पाक बंदे नू लेके गया। या अल्लाह असी भी बंदे हैं, ऐ भी अबद ने, मैं भी अबद हाँ, सारे ही अबद ही ने। तो या अल्लाह वो केड़ा बंदा ही जिन्हों मेराज ते लै गया सा? फरमाया ओदी शान है वे, ओ जुल्फ खोले ते मैं कुरान बनाना, मुंहों बोले ते मैं कुरान बनाना। ते मेरे रब लैके कदों गया है? फरमाया लैलन, रात नू। या अल्लाह सारी रात ही सैर करांदा रहा, सारी रात ही सैर करांदा रहा। फरमाया मैं लैलन क्या है? लाम दे उत्ते दो ज़बरां ने। अल्लाह फरमा रहा सारी रात नहीं, रात दे थोड़े जे हिस्से विच। समझ आ गई? या अल्लाह फिर एक घंटे च सैर कराई होनी है। फरमाया घंटा थोड़ा ते नहीं, ये ते पूरा है। फरमाया घंटा थोड़ा नहीं, ये पूरा है। और जेड़ी चीज ते पूरे दा इतलाक आ जाए ओनू थोड़ा नहीं कह सकते। तो या अल्लाह फिर मिनट च सैर कराई आ। फरमाया मिनट विच भी ते 60 सेकंड ने, ये भी बोलो यार, ये भी पूरा है। तो या अल्लाह सेकंड च कराई आ। फरमाया सेकंड कदों थोड़ा है? सेकंड भी थे पूरे। तो या अल्लाह घंटा भी पूरा, मिनट भी पूरा, सेकंड भी पूरे। तो मेरे अल्लाह फिर थोड़ा किनू आंदे ने? तो या अल्लाह थोड़ा किनू आंदे ने? सुनो आवाज आई, थोड़ा ओनू आंदे ने जिन्नू पैमाना नाप ना सके, तरक्कड़ तोड़ ना सके। जिन्नू पैमाना नाप ना सके ते तरक्कड़, बोलो तरक्कड़ तोड़ ना सके, अकल अपना बुआ खोल ना सके। हाय हाय। तो या अल्लाह फिर किन्नी देर च खड़े आई, किन्नी देर? फरमाया तेनू एदे नाल कोई काम है? फरमाया तेनू एदे नाल कोई काम है कि मैं किन्नी देर च खड़े है? बस मैं कह दिता कि सुभान अल्लाह दी, कि मैं ले गया, तू मन जा कि खुदा ले गया तो मुस्तफा होके आ गया। अच्छा सैर कराई सू रात नूं, दिने भी तो खड़ ही सकता ही। तुहाडी तवज्जो है मेरे वाल जी? दिने नहीं सू खड़िया। अफजल साहब रात खड़िया सू, या अल्लाह दिने नहीं खड़िया। पर मैं तेनू पता नहीं दिने सूरज निकले होंदे। अल्लाह दिने नहीं उकराई, तवज्जो फरमाए, दिने नहीं उकराई। पर मैं तेनू पता नहीं दिने सूरज निकले होंदा। तो या अल्लाह फिर मैं जो खड़दा दिने ते सूरज दी तपश मेरे यार दे वजूद ते पैंदी।
وہ بے چسے نو چس نہیں آئی، چس والا بولیا کرو یار۔ اے تے گل عشق دی ہے، اور معراج عقل نال نہیں سنی جاندی، معراج عشق مصطفیٰ نال سنی جاندی ہے۔ یا اللہ دنے لے جاندہ، دنے لے جاندہ، پر میں تین پتہ نہیں دنے سورج نکلے ہوندہ، دنے حالانکہ وہ چاندہ سورج کٹ کے بھی سورج ٹھنڈا بھی کر سکتا سی، نہیں سمجھ آئی۔ اس زمانے نو دسیا سا کہ پیار ویکھیا جی مینوں کنا ہے، نہیں اجے میں تانوں ایک اور جملہ عقیدے دا سمجھانا چاہنا، وہ سنیا جے تے غور دے نال، فرمایا تے دنے لے جاندا، فرمایا جے میں دنے لے جاندا، پھر سمجھا دینا، فرمایا جے میں سرے عام ہی لے جاندا، سارے ہی ویندے ہوندے کہ جا رہے ہیں، سارے ہی ویندے ہوندے کہ جا رہے ہیں۔ فرمایا پھر ونڈ کیویں ہوندی کہ زندیق کیڑا تے صدیق کیڑا، بولا ہو جیڑا منن والا بولیا جے ڈٹ کے کہہ دو سبحان اللہ۔ تسی یہ دیکھو میں معراج شروع صدیق تک کیتی ہے، مکانی مولا علی تے، میں جملہ دوبارہ فرمایا میں سرے عام لے جاندا، سرے عام لے جاندا، فرمایا اتے زمانے نو دسیا۔ اچھا آگے چلیے، بات لمبی ہوتی جا رہی، اس آکھے میں تاں کھڑیا رات نو کہ دن سورج سی، میں سیک بھی نہیں سی لگن دینا، میں کہا میں کھڑا بھی رات نو کہ جدو واپس آوے نا ان نیرے دے ویچی آ جائے، سورج نکلن تو پہلوں حبیب آ جائے۔ دوسرا فرمایا ونڈ کی میں ہونی سی کہ کیڑا جھوٹا ہے، کیڑا سچا ہے، کیڑا منافق ہے، کیڑا عاشق ہے، کیڑا اپنا ہے، کیڑا پرایا ہے، کیڑا سیر لین والا ہے، کیڑا سیر دین والا ہے۔ یہ پتہ کی میں لگنا سی؟ اچھا تے ہور یا اللہ کیڑی حکمت سی؟ فرمایا چاننے تے کلیم بھی آ گیا سی تور تے۔ حضرات تو میں بات کر رہا، کلیم تور پہاڑ تے پہنچے نا، عرض کی تھی یا اللہ میں تینوں ویکھنا ہے، یا اللہ میں تینوں ویکھنا ہے، توجہ ہے، آواز آئی تو منو نہیں ویکھ سکدا، دو جملے نے دے وچ، دوجا کسے کتاب وچ نہیں۔ اور میں ایک سید نو پوچھیا، میں کہا سید دادیا اے 10 تقریر دی چس کدوں ہوندی ہے، کدوں ہوندی ہے؟ انہیں کہا پترا یاد رکھیں تقریر دی چس ادوں ہوندی ہے جدو بندے دا دھیان ایتھے نہ ہوئے، تقریر اتوں آوے اینج ٹر جائے۔ آفت شان صاحب نے 16 سال دن رات میرے نال تقریران تے کڈے نے، اے جملہ میں پہلی دفعہ کہن لگا، اے سن لینا، اے تسی سنے ہیں کہ اللہ نے فرمایا تو نہیں ویکھ سکدا، اے جملہ سنے ہیں، اگلا جملہ کہنا ہے، پھر پتہ لگنا کون عشق رسول دا سودا لے کے بیٹھا ہے۔ اللہ فرمایا کلیم تو ویکھ نہیں سکدا، میں تینوں وکھانا نہیں چاہتا۔ تو میں بات عرض کر رہا، کلیم اللہ نے عرض کی تھی یا اللہ میں تینوں ویکھنا ہے، آواز ہے تو منو نہیں ویکھ سکدا، تو منو یا اللہ وجہ، فرمایا آئی تے کلیم تے آئی حبیب فرق ہے۔ رات دی میرا آئی تے کلیم اور حبیب فرق ہے، یا اللہ کیڑا فرق ہے؟ فرمایا اے میں زمانے نو دسنا چاہنا، کلیم آ کے آندے، کلیم آ کے آندے میں تینوں ویکھنا چاہنا، میری مرضی ہے، میں بے نیاز ہاں،
میں وکھاواں یا نہ وکھاواں؟ فرمایا اے میری مرضی ہے۔ تو یا اللہ کلیم تے حبیب فرق کی ہے۔ خدا دی قسم سنی ماما نے ایسے جیالے پیدا کیتے نے جڑے نبی دا پیار نبی دی عظمت سن کے تڑپ نہ جان دیں، پھڑک نہ جان دیں۔ میں کلیم اور حبیب دا فرق بیان کرن لگا۔ بڑھا یا جوان ہے، امام ہے غریب ہے، مقتدی ہے یا امام ہے، پیر ہے یا مرید ہے، کوئی بھی بیٹھے اپنی ہمت نہ لو، ود کے جواب دینا۔ یا اللہ کلیم تے حبیب فرق کی ہے۔ فرمایا کلیم انہوں آندے نے جیڑا رب راضی کرے، حبیب انہوں آندے نے جنہوں رب راضی کرے۔ بولو تو صحیح۔ حمزہ صاحب اللہ انشاءاللہ مار ایک دن جانا ہے۔ دعائے جدو ساڑھے جنازے اٹھن غیروی آنکھیں مدینے والے دا عاشق جا رہے ہیں۔ ڈٹ کے آنکھیں کلیم تے حبیب دا فرق کی ہے۔ اے چلو آج میں تو انہوں یاد کرا دینا تے ارادہ وعدہ نہیں لیندہ، ارادہ کر کے آج اٹھیا جے گلی گلی بازار بازار کدی چاس لویا کرو۔ جدو یاران دے ٹولے چ بیٹھے ہو نا انج چاس لیا کرو۔ انہوں آکھیا جے پتہ ہی ہوتن پیر سیال دا کمی کی آندہ سی، وہ آندہ سی کلیم انہوں آندے نے وہ جڑا رب راضی کرے تے حبیب انہوں آندے نے جنہوں رب راضی کرے۔ ڈٹ کے آنکھوں اے میں صرف حکمتاں بیان کیتیاں نے کہ اس رات نو معراج کیوں کرائی۔ صرف ایک چھوٹا جا جملہ کہہ کے تواڈے کولوں داد بھی وصول نہیں کردا، جلدی جلدی دینی ہوئی تے داد دے چھڑے جے۔ رات دی معراج دی حکمت کی سی؟ کلیم طور تے کھلوتا ہے، یا اللہ کرا دے، حبیب ستا ہے اور اودن سرکار حضرت ام ہانی دے گھر ستے نے۔ پتہ کیوں؟ پتہ کیوں؟ پتہ کیوں؟ جبریل نو بچا لیا۔ بھائی جان ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون۔ اللہ فرماندا ہے کئی انج دے نے جڑے میرے محبوب دے حجرے دے باہر کھلو کے اچھی اچھی آوازاں لاندے نے۔ حضور کروں پتہ ہے کیوں آگے متے ایدے چل میں غیب جے نا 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 عقیدہ نہیں میں چھوڑاں گا۔ ایدے چل میں غیب جے توجہ دے، ایدے چل میں غیب حضور کروں باہر آئے کیوں؟ ام ہانی دے کر لیٹے کیوں؟ حضور نو پتہ سی میں آج جانا ہے۔ لو جی ایمانداری دے نال اس بندے نو کھلے دل نال اجازت ہے، جنہیں جملہ پہلو سنیا انہاں بولیا جے، جنہیں نہیں سنیا بولیا جے۔ حضور نو پتا سی آج انہیں بلانا ہے، جبریل نے لین آنا ہے، میں جانا ہے، میں گھروں نکل کے ام ہانی دے گھر لیٹ جا متے کدھرے جبریل دے منہ چوں میرے دروازے تے کھلو کے اچھی آواز نہ نکل جائے، اچھی آواز نہ نکل جائے، اچھی آواز نہ نکل جائے۔ اللہ فرماتا ہے تحبط اعمالکم، میں عمل کھو لواں گا
میرے مصطفیٰ فرما لے جبریل اج میں باہر کھلوتا متے اس واسطے اچھی آواز نہ نکل جائے مینوں تیرے نال پیار بڑا میں تینوں بھی اج بچا کے چلیا اچھا جی حکم ہو گیا جبریل جا جناب والی اللہ کریم نے حکم فرمایا جبرائیل جی رب جلیل فرمایا جنت سجا دے جہنم بجا دے اللہ کریم نے جناب والی فرمایا جبرائیل جنت سجا دے جہنم بجا دے عرض کیتی اللہ خیر فرمایا تینوں پتہ نہیں محبوب دا میلا ہے محبوب دا آواز آئے ذرا یار انجے ذرا محبت نال کہنا محبوب دا محفل نو سجائی رکھنا او دے آن داوے پڑھو ذرا یار او دے آن داوے آئیے ذرا سنیے جناب والی جبرائیل امین اللہ کریم نے فرما جبرائیل جی رب جلیل فرمایا جنت سجا دے جہنم بجا دے حورانو کہہ تسی بھی سج دھج جاؤ رضوان جنت سج دھج جاؤ غلمان جنت سج دھج جاؤ یا اللہ حکم میں اللہ کریم نے فرما جبرائیل جی میرے مالک فرما جنت وچ چلا جا نوری امام لے نوری جوڑا لے نوری سواری لے جبرائیل امین نے جنت دا دروازہ کھولیا ویکھیا 40,000 براق انج بن سور کے جنت وچ ٹہل دے پیا ایک براق جیڑا ہے کونے وچ لگ کے روندا پیا جبریل امین جا کے او دے کول بہ گئے فرمایا سارے بن سور کے توڑتے پھر دینے پہ تو رونا کیوں ہے پیا انہیں آکیا جبریل میں تا پیا رونا اینا کل حسن بھی ہے اینا کل چال بھی ہے اینا کل رفتار بھی ہے اینا کل گفتار بھی ہے میں مارا نہ چال ہے نہ رفتار ہے نہ گفتار ہے میرے کول کچھ بھی نہیں میں تا پیا رونا پتہ نہیں محبوب منو قبول کرے یا نہ کرے سنو جبریل امین نے پوچھیا فرمایا کدوں دا پیا رونا ہے آکھیا جبریل خدا دی قسم ہے جدوں دا میں سنیا ہے ایک رات آوے گی جدوں حبیب عرشاں دا لاڑا بن کے آئے گا میں ادوں تو لے کے اج تک محمد دی اڈیک وچ بہ کے رونا جدوں دا میں سنیا نا کہ ایک رات آنی ہے سن دے پہ ایک رات آنی ہے میں ادوں تو لے کے اج تک میں پتہ لگ گیا جب بندہ انتظار مصطفیٰ وچ رو پوے او دا اتھرو خدا ضائع نہیں جان دیندا توجہ ہے جی او دا اتھرو خدا ضائع انہیں آکھیا جناب والی میں ادوں دا پیا رونا تے آندا ہے میں کو جی میرا دل بر سونا تے میں کی میں اسنو اے پاوا
لکھ وسیلے پاواں نہ میں سونی تے نہ دولت پلے تے میں کیویں یار مناواں ایو فکر ہمیشہ رہسی حضرت باہو متے روتی نہ مر جاواں فرمایا جبریل اسے براق نو نال رونا کم آ گیا رونا میاں صاحب کی فرماندے ہیں ادیار صاحب بعید شان صاحب ڈاکٹر صاحبان میاں صاحب کی فرماندے ہیں جناب والی آپ فرماندے ہیں جنہ دلاں وچ اے بھی ونڈ ہو گئے اے ونڈ کر چھڑی آپ فرماندے ہیں جنہ دلاں وچ ہے عشق سمانا رونا کم اونا دا مل دے رون دے بھائی اس کے اندر مل دے رون دے وچھڑ دے رون دے تے رون دے چھڑے روندے تے روندے ٹردے رہاں جبریل امین نے براق نو نال لیا جبریل ایک میکائیل اسرافیل جبریل امین نے نال لیا جبریل ایک میکائیل دو اسرافیل ہر فرشتے دے نال 70,000 فرشتہ کنا ہزار فرشتہ جبریل امین لے کے ٹرے جڑے ویلے لے کے ٹرے نہ تے جناب والی اللہ فرمائے چلیں یا اللہ چلنا کتھے یا اللہ تیرا پیغام لے کے فرمائے کدے ال یا اللہ محبوب ال فرمائے کدھر لے ہونے یا اللہ عرشاں تے فرمائے بینر لائے نہیں عبد شان صاحب آندے نے اے انتظار سی توجہ کرے آجے آکھیا بینر لائے نے باہر بینر لگے نے نا آ بھی لگے نے باہر بھی لگے نے ایتھے بھی لگا ہے اسی پلاسٹک دے لوائے نے کاغذ دے لوائے نے کسے کپڑے دے لوائے نے ہر بندہ اپنی وسعت دے مطابق کام کردا ہے جبریل نے عرض کی تھی یا اللہ حکم ہوئے فرمایا لانے تو نے لوانے میں نے ان پہلے اسمان تے بینر لگا اجازت ہوئے تو میں دس نہ کہ کی لکھیا گیا جاتے ہیں جناب والی پہلے آسمان تے بینر لگا آواز آئی لکھما کانا محمد العبا احد من رجالکم ولیکن رسول اللہ
بالزين وكان الله بكل شيء عليما فرمایا دوسری آسمان تے بینر لا دے تے لکھ دے الا اللہ وملائکتہ یصلون علی النبی یا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما فرمایا تیسری آسمان تے بینر لا دے لکھ دے یا أيها النبي إِنَّا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا فرمایا چوتھی آسمان تے لکھ لے والضحى فرمایا واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى فرمایا پنجویں آسمان تے لکھ دے ورفعنا لك ذکر آسمان تے لکھ دے وما أرسلناك إلا رحمة للعالمين فرما ستویں آسمان تے لکھ دے سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غارام وچ رحمن والے لوں اج مہمان بلایا رامل کے کھلونا فرشتیاں نے صفا بن کے کھلونا نبیاں نے محبوب دا سارے عرشیاں نو اج دیدار کرایا جانا ہے محبوب دا سارے نعرہ تکبیر نعرہ رسالت حضرت برادر اصغر نور دیدہ سلطان القرہ صاحبزادہ علامہ محمد گور ستار سیالوی صاحب جی توجہ ہے حافظ احمد سے بیٹھو جی یاد ہے میرے نال کی کہنا ہے اچھا بولو کی کہنا ہے محبوب دا سارے عرشیانو دیدار محبوب دا سارے عرشیانو دیدار محبوب دا
مسیحانو آواز ہے دیدار کرایا جناب والی جبرائیل امین نے فرشتیاں دی جماعت نو نال لیا امی ہنی دے مکان نو گھیر لیا یا اللہ بوا بند دے تو فرمایا چھت تے آ تو یا اللہ چھت بھی ساری بند دے فرمایا چھت پھاڑ یا اللہ کتھوں فرمایا جتھے محبوب دا چہرہ ہے جبریل امین نے تو چھت نو پھاڑیا حضور چادر تان کے میرے قریب آقا آرام فرما رہے ہیں تسی تو میں سوتے ہوئی ہے نا تو سیر کدھرے لتاں کدھرے باواں کدھرے ایتھے ایک جملہ سمجھان لگا انہوں یاد رکھیا جی پر میرے آقا دائی حضور فرماندے اما عائشہ راوی نے حدیث دیا حضور فرماندے نے میری آنکھ بند ہوندی ہے پر دل جاگدا ہوندا تو ہمیں مینوں کوئی اٹھائے تسی آنے کون ہے کیڑا ہے ہائے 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 پر ایتھے اگوں اسی کیا نے او میں ماں اٹھ یہی گل ہے جی پہلو اسی کیا نے کون ہے نہیں لفظ ساڈا کی ہوندا ہے میں ماں کی ہے یانے پر ویخ عشق دا ویڑا کی آندا ہے اے میرا جملہ غور نہ سنیا جائے جڑے ویلے جبرائیل امین چھت سوراخ کیتا سوراخ کر کے تھلے آئے حضور آرام فرما رہے یا اللہ ان کی حکم ہے یا اللہ ان کی حکم ہے فرمایا میں ازل تو تیرے ہونٹاں وچ ٹھنڈک رکھی ہے سنتے پہ جی ازل تو میں تیرے ہونٹاں وچ ٹھنڈک رکھی چوکنا کوئی اپنے کوئی نہیں چوکنا یار دیاں تلیاں تو ذرا چادر چوکنا ہتھاں دیاں تلیاں تو نہیں پیراں دیاں تلیاں تو پہلو جگائیے نا پھر دسنا جبریل نے جواب کی دیتا ہے ہن جبریل جگان کی میں لگا ہے پہلو آکھیا یا اللہ بوا کھڑکاواں فرمایا نا یا اللہ کنڈا کھڑکاواں فرمایا نا یا اللہ اچھا آواز دیا فرمایا تحبط اعمالکم عمال کھو لواں گا تو یا اللہ پھر فرمایا ذرا محبوب دیاں تلیاں تو ذرا کپڑا ہٹا جڑے ویلے جناب والی جبرائیل امین نے میرے کریم آقا دے قدمہ تو جناب والی کپڑا ہٹایا جبرائیل نے اپنے ہاتھ مصطفیٰ دے پیرا دیا تلیاں تے رکھے تے چمیا تے آندے نے نا جلت کی کلیوں میں دیکھا نا جلت کی کلیوں میں دیکھا جو مزہ محمد کی تلیوں میں نا جلتی کی کلیاں میں دیکھا جو مزہ محمد کی تلیاں میں صلی اللہ علیہ وسلم انہیں ادھر ویکھیا جے گل سمجھن والی چمیا حضور دی اکھ کھلی حضور نے بڑے آرام نال اینج میرے وال ویکھو سرکار نے چادر لائی فرمایا کون اچھی تو انہوں میں اگے یاد کرایا سی تو سمجھے جواب دینا ہے تسی میں اٹھائیے تو سانو پوچھے کون اسی کی آنے ہیں اچھا بولنا ہے نہیں آواز آئی اچھا آکھو انہوں یاد رکھیا جے میرے آقا نے فرمایا کون اگو کی آواز آئی پتہ ہے جی جبریل نہیں پھر سمجھان لگا میرے آقا فرمایا کون جی جبریل
تیسری مرتبہ آقا فرمایا کون؟ جی جبریل۔ میں کہنے لگا میرے آقا فرمایا کون؟ تو آنو مینو کسی اٹھائیے تے اگو پوچھے کون اسی کی آنے ہاں؟ تو جبریل کی آکھیا؟ ہائے ہائے میرے آقا کی فرمایا کون؟ اچھا بولو اگو کی آکھیا؟ میں کہا جبریل ہے کیوں نہیں آکھیا؟ کہ میں جبریل۔ میں کیا جبریل میں نہیں آکھیا اور ساکیہ سیالوی چلا گیا ہے میں ماریت یار لپینا۔ عارف صاحب پھر جملہ کہنے لگا تو اڈے ماپیاں دی تربیت نو سلام۔ پھر کہنے لگا میں کیا گوئے نہیں آکھیا اسلم صاحب میں کہے نہیں آکھیا کہ میں اور ساکیہ سیالوی جتھے میں ہوئے اوتھے یار نہیں لبدا میں مار کے ٹریا تھے یار لب۔ پھر کہا ذرا سبحان اللہ جنہ دی میں مر گئی ہو کہہ دو پانچ باری ذرا سبحان اللہ۔ جی اچھا ان پھر چل سلویے میرے آقا فرمائے شیر نہ پڑھی رکھ میں ٹھنڈی چاہتا ایڈا اولا نارا ایک باری نعرے حیدری نال کیڑا کام پورا ہوں دے شابش سے بھائی تیرے اجے بھی اولی ہے۔ میں ایک منٹ میں نعرہ مروان لگا ہوں پتہ لگنا ہے سنیاں دا نعرہ حیدری نعرہ تاکید تو زیکل ہے قدمہ تک میں نل پہنچیا۔ ایک شیخ القرآن اور فضیلت الشیخ دا ایک خانقہ محمدیہ دا فیض ہے کہ حضور دے غلام بیٹھے کھلوتے نہیں جاگے بیٹھے نے جاگے کھلوتے نے۔ توجہ گل لگے لے کے چلی میرے آقا نے فرمایا کون؟ اگو کی جواب آیا؟ ہائے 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 کی جواب آیا کہ وہ ادھرا؟ جی جبریل۔ کدھر آیا؟ اللہ اکبر۔ فرمایا کدھر آیا؟ آکھیا کملی والے ان اللہ اشتاق الی لقائک یا رسول اللہ۔ اے میں جملہ ہو لیجیا کہنے لگا کملی والیا اٹھو رب تواڈی دید دا انتظار پیا کردا۔ آئے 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 او دنیا کے کملی والیا تیرا دیدار کرنا اور نہیں آدم تو لے کے تو لے کے عیسیٰ تک فرش عرش جبرائیل ہر مخلوق نہیں کائنات دا ذرہ کے کملی والیا تیرے دیدار دے مشتاقہ رب کے محمد میں تیرے دیدار اللہ کا سبحان اللہ۔
جے گل سنیا جے گل سنیا جے گل سنیا جملہ آ گیا میں کہہ دیا ایمانداری نال دسو او جدا دیدار رب کرے چس نہیں آ گئی اس نبی دا کلمہ پڑھن دی ہولی نہیں ہولی نہیں ڈٹ کے آنکھو جبریل امین ایک بس ایک باری کہنا ہے پھر اگلی گل مہربانی حضور فرمایا کون بھول گئے نہیں کون جی جبریل کدھر سونیا فرمایا چلو جی چلو اسی تے اگے ہی کروں اس واسطے نکلے چلو جی غسل آئے غسل جبریل نے کرایا امامہ نوری جوڑا بھی نوری سبحان اللہ بھیجن والا لیاؤن والا جوڑا امامہ سواری جان والا جناب والی اعلیٰ حضرت فرماندے نے تیری نسل پاک میں ہے اے نور کا تیری نسل پاک میں ہے اے نور کا تو ہے نور تیرا سب کرانا نانا کرانے دا مننا لاکھیا جے کرانا نور کا تو ہے نور تیرا سب کرانا جناب والی میرے کریم آقا نے اللہ اکبر سرکار نے امامہ بھی نوری جوڑا بھی نوری سواری بھی نوری او منڈے ہو گل بھی نوری دے حضور تیار ہوئے کملی والے ایک کام میں جی حضور فرمایا کڑا سونے ایتھے ذرا لیٹو ہاں پر کی کراں یقین کوئی نہیں ہو رہے اگلی معراج ہو بھی ہے نہ ہو بھی ہے کرتے رج کے لوی گل مکائیے بس گل ختم کریے کملی والیا ایتھے لیٹو ہاں ذرا جبریل نے ایتھے لیٹو ہاں ذرا حضور لیٹ گئے ادھر میرے والے اے جنہ رٹ لائی بشر نبی میرے ورگا بشر ایسا کیا دے ذرا آپ چیرا جائے او پہ پتہ ہی کوئی نہیں میں کہا تو تے بشر ویکھتے صحیح نا کملی والے ذرا ایتھے لیٹے آجے حضور لیٹ گئے کملی والے ایتھے لیٹو حضور لیٹ گئے جبریل امین انج حضور دا سینہ پاک جنوں بندے پوچھواندہ مولوی جی بس ہو گئی میری میں کیوں آویکھو بائی پاس ہوئے میں کہا تو بشر ہیں تگڑا ہو میں کہا تگڑا ہو تو آنا جی میں بشر ہوں جی نبی بشر میں کہا تگڑا تو نہیں مولوی جی بس ہو لات بھی چیری نہیں سینہ میں چیر چھڑے تو میں کہا تگڑا ہو تو آنا جی میں بشر ہوں جی نبی بشر پر ویک میں کہا میرے کملی والے دی شان حضور فرماندے نے جبریل میں آندے نے لیٹو میں لیٹ گیا جبریل نے انج کر کے میرا سینہ کھولے وہ بٹن نل نہیں سینہ کھولیا حضور فرماندے نے اس کھولیا میں وینا ہاں پیا
ये इंज खोलिया ते मैं वेना पिया, फिर विचों कढ़िया दिल। हजूर फरमांदे ने विचों दिल कढ़िया, मैं तावी वेना पिया। तुसी पिछा नहीं गए यार, नहीं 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 नहीं, ये डॉक्टर साहबान बड़ी चंगी तरह जानते हैं। हैं दिल कढ़िया मैं तावी वेना सा पिया। आका फरमांदे ने बाहर कढ़ के फिर धोता है, ते आका फरमांदे ने आबे जम जम नाल धोता है। मैं क्या आबे जम जम नाल क्यों धोता है? आबे जम जम तरला मारिया, वो साखिया जे इस्माइल दी अड्डी ना ला सकना ते मुहम्मद दे दिल ना ला के और शान नहीं दे सकता। सल्लल्लाहु अलैहि वसल्लम। तवज्जो, आका फरमांदे ने सीना खोलिया, दिल कढ़िया, कढ़ के धोंदे रहे, मैं वेंदा रहा, फिर विच रखिया, सीना बंद कीता। ओए तू भी बशर है, पता लग गया तू दिल दा मोहताज है, दिल मुस्तफा दा मोहताज है। दिल कमली वाले दा मोहताज। चलिए अगे, सवारी तो दूर बह गए, ये बड़ियां गल्लां ने। सवारी टुरी मूसा अलैहिस्सलाम दी जनाबे वाली जने वाले सवारी चलिए, शबे असरा के दुल्हा पेता सवारी जा रही है, मगर फरिश्ते आंदे ने पे नौशाए बज में चलने पहला मुस्तफा जाने। शाट गल्ला हजूर दी सवारी। हजूर फरमांदे मैं मूसा अलैहिस्सलाम दे कब्र तो गुजरिया, नमाज पढ़ते सन कब्र दे विच। हजूर फरमांदे ने मूसा दी कब्र तो गुजरिया, विच नमाज पढ़ते सन पे। जेड़ा नबी उत्तों गुजरे वो वेंदा है, मूसा कब्र दे विच पे नमाज पढ़दा है। जेड़ा कब्र विच बैठा है ओनू नबी वेंदा पिया, ते जेड़ा खानका मुहम्मदिया च बैठा है ओनू नहीं नबी वेंदा पिया। हजूर फरमांदे ने सवारी चली, मस्जिद अक्सा आ गई। महबूब की महफिल को महबूब सजाते हैं, आते हैं वही जिनको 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 सरकार बुलाते हैं। हाँ हाँ, हाय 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 हाय। साहबजादा साहब फरमांदे ने ये वो लोग ने जिन्हें सुन के वेख के सौदा नहीं कीता, बिन वेखिया कीता है। ऐलान भी रहन देने यार। अगे चलिए जी। हजूर फरमांदे ने मैं मस्जिद अक्सा पहुंचा, सवारी नूं बन्निया, अंदर गया, सारे नबी सफा च खड़ोते। इधर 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 इधर। हजूर फरमांदे ने मैं भी जाके ना साफे च खलोन लगा मां, जिबरील ने मैनू इत्थों फड़े। सोने तुसी इत्थे ते नहीं ना खलोना है। अगे हो। अल्लाह अल्लाह नाम नबियों के बेशक बड़े हैं, अजमतों के नगीने चढ़े हैं, मुक्तदी बन के पीछे खड़े हैं वो जो पहले से आए हुए। आगे चलिए भाई, आगे चलिए। सरकार फरमांदे ने मैं मुसल्ले तक खड़ा होया, नबियां नू मैं नमाज पढ़ाई, नहीं समझ आई। नबियां नू मैं नमाज पढ़ाई। अल्लमल कुरान
ادوں تے نماز آئی نہیں سی حضور نے پڑھائی کیڑی اوے نماز آئی نہیں سی نا سکھائی تے اس ہے سی نا نہیں سمجھ آئی نا پائی نہیں سی نا سکھائی تے اس ہے سی نا حضور فرماندے نے سارے نبیاں پھر خطبہ دیتا تھوڑا تھوڑا پھر جبریل نے آکھیا اب خصوصی خطاب کے لیے امام الانبیاء وہ نہیں سمجھ آئی وہ تو اٹھے میرے آقا دا اعلان ہویا ہے امام الانبیاء حضور فرماتے نے کسے نبی آکھیا میں صفی اللہ بن کے آیا کسے آکھیا میں نجی اللہ بن کے آیا کسے آکھیا میں خلیل اللہ ذبیح اللہ کلیم اللہ روح اللہ بن کے آیا میرے آقا نے فرمایا میں حبیب اللہ بھی بن کے آیا رحمت للعالمین بھی اگے چلیے جی سواری ٹری سواری چلی میرے آقا دی پہلے اسمان دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں سواری چل دی گئی مراج ہوندی نا بھئی یہ تو گل مکدی نا میں خالی ٹورن تے ہی رہندا تے حضور دی جڑی سویرے ویلے ستویں آسمان تے ستویں آسمان تو سدرۃ المنتہا کائنات دا بارڈر ہے ایتھے ایک جملہ بڑا ذوق نہ سننا جی میرے بالکل آخری لفظ نے جبریل امین نے اتھے کملی والے ایدو آگا میں نہیں جانا اجے میں تو انہوں بچلیاں گلنا نہیں سوانی صرف ایک کو یہ گل کہنی ہے ایدو اگے میں جبریل نوری ہے کہ خاکی نوری ہے کہ خاکی ایتھے سمجھ آنی بڑی اوکھی ہے نوری ہے کہ خاکی جبریل تے مانگیا معافی آقا میں سوئی دے نکے دے کروڑ میں حصے دے بھی برابر اگے ہویا میرے پر جل کے راک ہو جان گے میں اگے نہیں جانا نوری تے اتھے ہی رہ گیا بشر اگے جاندہ ہے پیا بشر چلیا تو آنا نبی بشر ہے میں کہنا میرا کملی والے دی بشریت ہوئے جیڑی نورانیت تو بھی افضل ہے جی سدرۃ المنتہا تو آقا اگے کتھے تشریف لے گئے جتھے انہیں چاہیا اتھے بلا لیا جدو نیڑے ہوئے نا تے آواز آئی سونیا ذرا ہولے ہولے آنا جیڑا میں کیا تھی شروع صدیق تو کرانگا مقامانگا مولا علی تے بس گل میری ختم ہونے لگی توجہ ذرا کرے آجے جتھے انہیں کیا محبوبہ ہولیا یا اللہ خیر ہے فرمایا کملی والیا تو ذرا ہولے ہولے ٹور تیرا رب تیرے تے دروداں دے گجرے تے بھیج لوے بڑیاں گلاں ہوئیاں رب دے نال 50 نمازاں تو 5 رہ گئیاں 6 مہینیاں دے رودے تو ایک جناب والی جنتی چو خرقہ ملیا جبہ جنو آندے تے عرض کی تھی یا اللہ اے میں آئی میری آخری گل دی اور آخری جملے نے یا اللہ کنو دیاں فرمایا محبوب نیڑے ہو اون جو بھی گل کردہ تو سندہ کوئی نہ پر آکھیا محبوب نیڑے ہو نیڑے کر کے یار دے کان وچ آکھیا اینو دمی جیڑا اس گل تے پورا اترے نا جیڑی تینو محبوبہ میں پیانا اینو دمی جی مولا اینو ہی دیاں گا حضور معراج تو واپس آ گئے صحابہ دا مجمع لگ گیا سرکار نے انج کر کے جبہ فرمایا آ میں لے آندہ ہے آ میں دینا ہے اے میں لے آندہ ہے اے میں دینا ہے ان میرے کریم آقا جبہ لے کے کھڑے ہوئے ہاں جی جبہ لے کے کھڑے ہوئے حضور نے ان کر کے بھی جناب والی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ابو بکر کھڑا ہو جا اگر میں جبہ تینو دیاں گا تو کی کریں گا عرض کی تھی کملی والیا میں جہان وچ سچائی ونڈاں گا میرے آقا نے فرمایا گل چنگی ہے پر بہ جا
یہ دی گل نہیں فرمایا عمر کھڑا ہو جا تینوں چپا دیا تے کی کریں گا کملی والے میں انصاف کراں گا فرمایا گل چنگی ہے پہ جا پر او دے علی نہیں عثمان کھڑا ہو جائے میں چھپا دیاں گا کی کرے گا کملی والے میں زمانے وچ حیا ونڈاں گا فرمایا گل چنگی ہے پہ جا پر او دے علی نہیں میرے آقا نے فرمایا علی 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 کھڑا ہو جا کھڑا ہو جا ڈٹ کے استقبال کرے آجے فرمایا میں چھپا تینوں دیا